وہ قوم اپنا وجود مٹا بیٹھ دیئے جڑے دوسریاں دے افکار و اعمال لیندے نے بال فرماندے نے وہ غیران دے فکر و تخیل تے اعمال دی گدائی کرنا لیا تینو حیا نہیں ہوندی اپنی خودیا مٹائی جانے معلوم ہویا ہر قوم دی اپنی تہذیب ہوندی ہے تے ساڈا اسلام تے پھر ساری کائنات دا واحد سچا دین ہے لہذا اسلام دی تہذیب ساری کائنات تو نمایاں تے بے مثال تہذیب پھر توجہ کرو میں قرآن مجید دے حوالے نال گل کرنا اللہ وحدہ لا شریک مولا نے قرآن مجید اتاریا ہے اس قرآن دے ذریعے اللہ نے سانو عقیدے بھی دیتے نے سانو عمل بھی سمجھائے نے جنہاں نو ملاؤ تے محمد کریم دی سنت بن جاندا ہے ساڈا اسلام ایسا نہیں اللہ معاف